والصلاة والسلام علی رسولہ الکریم وعلی آلہ وصحبہ اجمعین۔ یا اللہ کریم ذکر پاک دی برکت نال، درود و سلام دی برکت نال سب دوستاں دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرما۔ یا اللہ کریم جو بے نمازی نے نمازی بنا، بے ذکر نے ذکر عطا فرما، بے ادب نے ادب عطا فرما۔ یا اللہ کریم جو بیمار نے شفا عطا فرما، جو بے اولاد نے اولاد نرینہ عطا فرما، جو بے روزگار نے روزگار عطا فرما۔ یا اللہ کریم جنہاں دوستاں نے محفل سجائی انہاں دا دین اور دنیا بہتر فرما۔ مولا کریم ملک پاکستان کی خیر فرما، عالم اسلام کو استحکام عطا فرما، فلسطین کے مسلمانوں کو آزادی عطا فرما، کشمیر انڈیا کے مسلمانوں کو آزادی عطا فرما، اسلام کا بول بالا فرما۔ یا اللہ کریم دربار عالیہ موری شریف، دربار عالیہ وادی عزیز شریف دے فیض و برکات تاکہ